تو میں انشاءاللہ خطاب واسطے دعوت دیاں گا کہ جناب حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب مائک تے تشریف لے آؤن اور حافظ قرآن دی عزت و عظمت وقار دے حوالے نال گفتگو فرما۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اللہم صل علی محمد وعلی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ حضرات گرامی، آج دی اے عظیم الشان کانفرنس دعوت اہل حدیث کانفرنس ہے، جس دے اندر میرے تو بعد قاری القرآن خطیب پاکستان اور بلا مبالغہ اس بات اندر کوئی شک نہیں کہ اس وقت تواڈے شہر فیصل آباد دے اندر پنجابی خطابات دے اندر حضرت قاری صاحب دے پائے دا کوئی بھی اس وقت خطیب نہیں۔ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ مفصل اور مدلل بیان فرمان گے، اور پھر انشاءاللہ تعالی استاذ المکرم فضیلت الشیخ حضرت علامہ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی اور مناظر اسلام حضرت مولانا حافظ عمر صدیق صاحب انشاءاللہ خطابات دا سلسلہ تا دیر جاری رہے گا۔ میں بڑے ہی مختصر جے وقت دے اندر جو پیغام دینا چاہنا، بڑی ہی توجہ دے نال اس نو سماعت فرمانا۔ نبی علیہ السلام نے فرمایا، ما من فتنۃ اعظم من فتنۃ الدجال۔ جدو دی کائنات بنی ہے اور قیامت دے آن تک دجال دے فتنے تو بڑا فتنہ نہ رونما ہویا ہے نہ کوئی اور ہوئے گا۔ اور آپ نے ہی فرمایا، ما من نبی الا وانذر قوما۔ کوئی بھی نبی ایسا نہیں آیا جس نے اپنی امت نو دجال دے فتنے تو نہ ڈرایا ہوئے۔ بہت بڑا فتنہ ہے، فتنہ دجال۔ جدو یہ فتنہ رونما ہوئے گا نا تو 1 سال پہلے زمین تے قحط سالی ہو جائے گی، بارشاں رک جان گیاں، ہریالی بھی ختم ہو جائے گی، حتیٰ کہ بھوک اور پیاس دی شدت دی وجہ دے نال جانور مرنا شروع ہو جان گے، اور جس گلی جس بازار اندر لوگ جان گے
جانوراں دی اموات دی وجہ تو ہر طرف بدبو ہی بدبو ہوئے گی. ایک سال اتنے سخت حالات رہن گے تو ان حالات تو بعد یہ فتنہ رونما ہوئے گا جس فتنے دا نام فتنہ دجال ہے. ہن تسی خود اندازہ لگاؤ کہ بارشاں ہون نہ رہیاں ہون اور قید سالیاں ہون، کسے پاس سے اناج بھی نہ ہوئے، جانور تے انسان مر رہے ہون، تو ایسا فتنہ رونما ہو جائے جڑا اشارہ کرے تے بارشاں پین لگ پین، اشارہ کرے تے کھیتیاں لہلان لگ پین، جڑا اشارہ کرے جو چاہے اوہی ہو جائے. حضرات اس فتنے نو دیکھ کر کے لوکاں دے عقیدے خراب ہون لگ پین گے. جڑے اللہ نو پہچان دے نے او بھی، جڑے نہیں پہچان دے او بھی، بڑے بڑے لوگ اس فتنے دا شکار ہون لگ پین گے. اور یہ اتنا بڑا فتنہ ہے کہ اس فتنے تو بچن واسطے نبی پاک نے سانو نماز اندر ایک دعا سکھائی ہے. اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال. امام طاؤس رحمہ اللہ دا بیٹا نماز پڑھ کے فارغ ہویا، فرمایا بیٹا نماز پڑھ لئیے. جی ابا جان نماز پڑھ لئیے. بیٹا آخری تشہد دے اندر آ دعا پڑھیے جڑی حضور نے سکھائی سی. کہنے لگا ابا جان اے دعا تے میں نہیں پڑھی، حالانکہ اس تو بغیر نماز ہو جاندی ہے. لیکن امام طاؤس رحمہ اللہ فرمان لگے بیٹا دوبارہ نماز پڑھ اور نماز دے اندر او دعا پڑھ جڑی پڑھن دا حکم جناب محمد نے دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات میں جڑا پیغام دینا چاہنا، اتنا بڑا فتنہ کہ بڑے بڑے لوگ، نیک لوگ بھی اس فتنے دا شکار ہو جان گے. لیکن اس فتنے تو کون بچے گا؟ جن دے سینے اندر قرآن دا علم ہوئے گا، میرے محمد دے سچے فرمان دا علم ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. قرآن پاک جانن والا بندہ ان دی شوب دے بازیہ تو متاثر نہیں ہوئے گا، بلکہ آکھے گا لوگو تسی دیکھ دے نہیں جے، اے اپنے آپ نو رب کہن والا ایک اکھ تو کانا ہے اور اللہ پاک دی ذات تمام قسم دے عیوب تو پاک ہے. قرآن پاک دا علم رکھن والا اے بات جانے گا اور پہچانے گا کہ لوگو اندے متھے تے کافا اور را کافر لکھے ہے، اور اللہ پاک دی ذات کل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ہن قرآن جانن والا بندہ بھوکا پیاسا مرنا تے گوارا کر لوے گا، لیکن اس دجال نو مننا گوارا نہیں کرے گا. حضرات میں جڑا پیغام دینا چاہنا، جدو اتنے بڑے فتنے تو بندہ بچیا، قرآن پاک دا علم سینے اندر محفوظ ہون دی وجہ دے نال تے اس دنیا دے فتنیاں تو اگر چاندے جے کہ آپ بھی بچ جائیے، ساڑیاں اولاداں بھی بچ جان، کیونکہ فتنے دے ہی دور ہے. کتے جناب شرک دا فتنہ، کتے بدعت دا فتنہ، کتے بے حیائی دا فتنہ، کتے موبائل دا فتنہ، کتے بے پردگی دا فتنہ، کتے کوئی فتنہ، کتے کوئی فتنہ. اگر چاندے جے نا کہ دنیا دے فتنیاں تو آپ بھی بچ جائیے، اولاداں بھی بچ جان، اندہ ایک کی طریقہ ہے اپنیاں اولاداں نو قرآن پاک دی تعلیم دلوائیے، نبی علیہ السلام دی حدیث دی تعلیم دلوائیے، کیونکہ خیر اور بلائی تے صرف اوئی ہونگے
جڑے قرآن پڑھن والے ہونگے قرآن پڑھان والے ہونگے۔ توجہ کر دے جانا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم آقا علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، لوگو تواڈے اندر بہتر کون ہے جڑا قرآن سکھدا ہے قرآن سکھاندا ہے۔ اے قرآن بڑی عزت والی کتاب ہے، بڑی عظمت والی کتاب ہے۔ جنہ قرآن پاک نو سینے نال لگا لیا، قرآن پاک دے نال محبتاں پا لیا، قرآن پاک نال پیار پا لیا، اللہ پاک نے انہاں نو عزتاں تے عظمتاں عطا کر دتیاں، دنیا اندر بھی کامیاب نے، کل قیامت والے دن بھی کامیاب نے۔ میرے رب کریم نے اعلان فرمایا انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین۔ فرمایا لوگو یہ قرآن بڑی عزت والی کتاب ہے، بڑی عظمت والی کتاب ہے۔ جیڑا بندہ قرآن پاک دے نال تعلق قائم کر لیندا ہے، اللہ پاک انہوں عزتاں تے عظمتاں تے شاناں تے مقام عطا کر دیندے نے۔ میں جڑا پیغام دینا چاہنا لوگو، اگر دنیا دے فتنیاں تو بچنا چاہندے جے، قرآن پاک دے نال محبتاں پالو، قرآن پاک نو سینے دے نال لگا لو، قرآن پاک دے نال پیار پالو، دجال دے فتنے تو بندہ بچے آؤ، قرآن پاک دی برکت دے نال دنیا دے فتنیاں تو بندہ بچے گا، قرآن پاک دی برکت دے نال حضرات گرامی دنیا تو جان تو بعد سب تو جڑا دنیا تو جان دے وقت اوکھا ویلا ہوندا ہے، او موت والا ویلا ہوندا ہے۔ انسان دی موت والا ویلا بڑا ہی سخت ٹائم ہویا کردا ہے۔ حضرات گرامی جدو موت دا ویلا ہوندا ہے، اللہ پاک دے ملائکہ بندے دے کول آمدے نے، اگر بندہ نیک جنت دیاں خوشخبریاں لے کر کے آمدے نے، اگر بندہ برا تے جہنم دے عذاب لے کر کے آمدے نے، لیکن اس موقع تے بھی کامیابیاں ملن گیاں، قرآن پاک پڑھن والے نو ملن گیاں، قرآن پاک دا علم رکھن والے نو ملن گیاں۔ یہ قرآن دا کاری دنیا تو جا رہے ہے، قرآن پاک پڑھن والا قرآن پاک دیاں تلاوتاں کرن والا بندہ دنیا تو جا رہے ہے، اللہ دے ملائکہ آمدے نے، نالے جنت دا لباس لے کر کے آمدے نے، نالے رب دا سلام لے کے آمدے نے، نال جنت دا پیغام لے کر کے آمدے نے۔ حضرات گرامی ملائکہ آمدے نے، آ کر کے انہوں خوشخبریاں سنام دے نے، یا ایتو النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے مطمئن جان آپ نے رب دی طرف آؤ، آج تیرے تے تیرا رب راضی ہو چکے ہیں، اتنا راضی ہو گیا، اتنا راضی ہو گیا، اللہ پاک نے تینوں اپنے نیک بندے اندر داخل کر کے اللہ پاک نے جنت دین دا فیصلہ کر لیا۔ حضرات گرامی دنیا دے فتنیاں تو بندہ بچدا ہے، قرآن پاک دی برکت دے نال موت دا وقت آسان ہوندا ہے، قرآن پاک دی برکت دے نال دنیا تے جان تو بعد بندہ جدو قبر اندر جائے گا، توجہ کر دے جانا اوتے بھی بندے دے کام آئے گا، اللہ پاک دا قرآن ہی کام آئے گا۔ اے بندے نو دفن کر کے ان دے نال پیار کرن والے محبت کرن والے انو دفن کر کے اوپر مٹی ڈال کر کے جدوں واپس آمدے نے، اللہ دے ملائکہ آمدے نے، آ کر کے انو اٹھا لیندے نے، اٹھا کر کے بٹھا کر کے انو سوال کر دینے من ربک من نبیک ما دینک۔ جدوں
بندے نو قبر اندر داخل کیتا جاندا ہے، بندہ برا ہوئے یا بندہ نیک ہوئے۔ حضرات گرامی ہر قبر دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر قبر دے اندر عذاب جپٹ دے نہ ہو، ہر قبر دے اندر عذاب جپٹ دے اس بندے تے عملہ کرن دیاں کوششاں کر دے، لیکن اے نیک بندہ قرآن پاک دیاں تلاوتاں کرن والا بندہ جدو قبر دے اندر جاندا ہے حضرات گرامی سب تو پہلے سر دی طرفوں عذاب آن لگدا ہے۔ جدو سر دی طرفوں عذاب آن لگدا ہے نماز رکاوٹ بن کر کے کھڑیاں ہو جاندیاں نے، کہندیاں نے اس بندے تے عذاب حملہ نہیں کر سکدا، اے بندہ تے نمازاں پڑھن والا ہو، اللہ پاک نو یاد کرن والا ہو، 5 وقت بندہ نمازاں پڑھ کے مالک نو یاد کرن والا ہو، حضرات گرامی سر دی طرف بندہ محفوظ ہو جائے گا، نماز رکاوٹ بن جائے گی، ان اللہ پاک دا عذاب دائیں طرف اندی قبر دے اندر داخل ہون لگدا ہے۔ حضرات گرامی جدو دائیں طرف عذاب داخل ہون لگدا ہے اس بندے نے جڑے روزے رکھے نے یہ رکاوٹ بن کر کے کھڑے ہو جاندے نے، کہندے نے اے بندہ روزے دار بندہ ہو، گرمی دی شدت دی اندر بھی ہو، سحریاں تے افطاریاں کر کے سارا دن بھوک اور پیاس برداشت کرن والا بندہ ہو، ایندی قبر دے اندر عذاب داخل نہیں جو ہو سکدا ہو، اس طرف عذاب نہیں آ سکدا ہو۔ حضرات گرامی اللہ پاک دا عذاب بائیں طرف آن لگدا ہے، صدقہ رکاوٹ بن کر کے کھڑا ہو جاندا ہے، کہندا ہے کہ اے بندہ اللہ دے رستے اندر اللہ دا دتا مال خرچ کرن والا ہو، عذاب اس پاسوں بھی داخل نہیں ہوندا ہو، قدماں والو عذاب داخل ہون لگدا ہے۔ حضرات گرامی 2 عمل میری سرکار نے بیان کیتے نے، یہ 2 عمل کر لو گے اللہ قبر دے عذاب تو بچا لوے گا، قبر اندر عذاب داخل نہیں ہوئے گا۔ حضور فرماندے نے یہ جڑا بندہ ادھی ادھی رات اٹھ کر کے نمازاں پڑھن والا ہو، نماز تہجد پڑھن والا ہو، رات دیا تاریکی اندر قیام کرن والا ہو، اندا قیام رکاوٹ بن کر کے کھڑا ہو جاندا ہے۔ پھر میرے پیغمبر نے دوسرا عمل بیان کیتا ہو، آپ فرماندے نے جڑا مسجد دی طرف بندہ چل کر کے جایا کردا سی، مسجد دی طرف چل کر کے جان والا عمل اگے رکاوٹ بن کر کے کھڑا ہو جاندا ہے، سر دی طرف عذاب ٹل گیا ہو، دائیں طرف عذاب ٹل گیا ہو، بائیں طرف عذاب ٹل گیا ہو، پیراں والو عذاب ٹل گیا ہو، ہن اوپروں عذاب اس بندے تے جپٹن لگدا ہے۔ میری سرکار فرماندے نے جڑیاں قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں نے، جڑا اللہ پاک دا قرآن پاک پڑھے ہے، جڑا قرآن پاک نو یاد کیتا ہے، جڑا قرآن پاک سینے اندر محفوظ کیتا ہے، اے امر رکاوٹ بن کے کھڑا ہو جاندا ہے۔ قرآن دی برکت دے نال اے بندے نو اللہ قبر دے عذاب تو نجات عطا کر دیندے نے۔ حضرات کتنی جناب اس بندے دی شان اور مقام میں جڑا بندہ اللہ پاک دے قرآن پاک نال پیار کرن والا قبر دے اندر عذاب آن تو رکیا قرآن پاک دی تلاوت دی برکت دے نال۔ اور حضرات گرامی تسی سن دے جے کہ قبر دے اندر ہر بندے نو 3 سوال ہونے نے۔ پہلا سوال من ربو کا، دوسرا سوال من نبیو کا، تیسرا سوال ما دینو کا۔ یہ 3 سوال ہر بندے نو ہونے ہی ہونے نے، لیکن جڑا بندہ ان 3 سوال اندر کامیاب ہو جائے گا انہوں چوتھا سوال بھی ہوئے گا۔ حضرات گرامی چوتھا سوال کیے، پہلے تے سوال ہویا تیرا رب کون ہے، تیرے نبی کون ہے، تیرا دین کی ہے، تیرا مذہب کی ہے۔ یہ سوال ہون تو بعد بندے نو چوتھا سوال ہوئے گا، تو جواب دیتا میرا رب اللہ، میرے نبی جناب
जनाब सैयदना मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा दीन दीन इस्लाम है। तू इन्हां सवालों के जवाब बिल्कुल ठीक दिते, लेकिन चौथे सवाल का जवाब दे ते सही ना कि इन्हां सवालों के सही जवाब तू किवें दिते ने, इन्हां सवालों की तैयारी किवें कीती है, तेनू किन्ने दसिया मेरा रब अल्लाह, तेनू किन्ने दसिया मेरे नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तेनू किवें पता चले आप मेरा दीन दीन इस्लाम है। हज़रात गिरामी ए बंदा कवेगा मैं अल्लाह पाक दा कुरान पढ़िया, मैं कुरान पाक दा तर्जमा पढ़िया, मैं कुरान दी तफसीर नू समझिया, मैनू कुरान ने अकीदा भी समझाया, मैनू कुरान ने हजूर सल्लम दी मार्फत भी दिते, मैनू कुरान ने मेरा दीन इस्लाम भी दसिया। हज़रात गिरामी जदों ए बंदा कुरान दा नाम लवेगा इनू आख्या जाएगा नम का नौमतिल उरूस, सो जा जिवे पहले रात दी दुल्हन सौंदी है, जिवे ओनू खावन तो इलावा कोई बिदार नहीं करदा। हुण कल क़यामत वाले दिन इन्हां सवालां अंदर कामयाब होण दी बरकत दे नाल क़यामत तक सोएगा, तेनू कोई भी बिदार नहीं करेगा। इन्हां सवालां दे जवाबां दी बरकत दी वजह दे नाल इत्थों उठा के तेनू अल्लाह दिया जनता दा मेहमान बना दिता जाएगा। हज़रात गिरामी दुनिया अंदर कम आया, बंदे दे कुरान कम आया, मौत दे वक़्त कम आया, बंदे दे कुरान कम आया, कब्र दे अंदर कम आया, बंदे दे कुरान कम आया। बल्कि मैनू सरकार दी हदीस याद आ गई, हजूर फरमांदे ने एक बंदा फौत हो गया, अचानक कहंदा जन्नत दे अंदर दर्जा बुलंद हो जांदा है, ए मालिक अगे अर्ज़ा करदा है ए मेरे मौला जदों दा मैं तेरी जन्नत अंदर आया, नमाज़ां ते मैं पढ़ियां कोई नहीं, रोजे ते मैं रखे कोई नहीं, नेकियां ते और कीतियां कोई नहीं, ए मेरे अल्लाह ए मेरा दर्जा किवें बुलंद होया। मेरे मालिक फरमांदे बंदे तेरा ओ वाला बेटा जिन्हों कुरान दी तालीम दे करके दुनिया ते छोड़ करके आया सी, आज जोने कुरान दियां तिलावतां भी कीतियां ने, नाल तेरे हक अंदर दुआवां भी कीतियां ने। दुआ तेरे बेटे ने तेरे वास्ते दुनिया अंदर कीती है, दर्जा मैं परवरदिगार ने तेरा जन्नत अंदर बुलंद कर छड़िया है। फरमाया दुआवां तेरे बेटे ने दुनिया अंदर कीती ने, दर्जा सी तेरा जन्नत अंदर बुलंद कर दिता है। हज़रात गिरामी मरन तो बाद कम आया हो, अल्लाह पाक दा कुरान पाक कम आया हो, मौत दे वक़्त कम आया हो, अल्लाह पाक दा कुरान पाक कम आया हो, कब्र दे अंदर कम आएगा, अल्लाह पाक दा कुरान ही कम आएगा। कल क़यामत वाला दिन होएगा, बंदियां नूं कब्र अंदर उठाया जाएगा, इंज अल्लाह पाक दे दरबार दे अंदर पेश किया जाएगा। लोगों की हालत कफियत की होएगी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया युहशरुन्नास यौमल क़ियामति हुफातन उरातन गुरला, क़यामत वाले दिन लोगों नूं नंगे बदन नंगे पाँव नंगे जिस्म उठाया जाएगा। हज़रात गिरामी मैं बयान किया ते तुसी सुन लिया, अज साडे दिल इतने सख्त हो गए क़यामत दियां गल्लां आखरत दे वाज भी असर नहीं करदे। लेकिन जदों मेरी अम्मा जान ने सुनिया सी, अम्मा जान अम्मी आयशा सिद्दीका ने सुनिया, अम्मा जी बड़ियां परेशान होइयां, फरमाने लगियां अन्निसा वर रिजाल जमीअ या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे रसूल बंदे ते बीबियां कट्ठियां ही होणगियां। हजूर फरमांदे ने हाँ आयशा मर्दो खवातीन इकट्ठे ही होणगे, अल्लाह दे दरबार अंदर नंगियां उठाया जाएगा। मेरी अम्मी जान बड़ियां परेशान हुंदियां ने। आका फरमांदे ने आयशा क्यों परेशान हो गईयां? कहन लगियां सोनिया ओ
औरतां दा की बनेगा। हजूर फरमांदे ने आयशा क़यामत वाले दिन दा मामला इतना सख्त होएगा, हर बंदे नू अपनी अपनी पई होएगी, कोई किसे वल वेखना भी गवारा नहीं करेगा। लोग अल्लाह दे दरबार अंदर जा रहे ने, कई पैदल जा रहे ने, कई सवार जा रहे ने, कई गुनाहगार रिड़दे खिड़दे जा रहे ने, कई नंगे बदन जनाब, कईयां नू गिटियां तक पसीना, कईयां नू गोडियां तक पसीना, किसे नू लक तक पसीना, किसे नू मोडियां तक पसीना। कई ऐसे भी बदनसीब होणगे जड़े अपने पसीने अंदर आप ही गोते खारे होणगे। हज़रात गिरामी सूरज इंसान दे बिल्कुल करीब आ चुकिया होएगा, इतना करीब। 3 रवायात में पढ़िया, एक रवायत के मुताबिक 1 मील दे फासले ते, एक रवायत के मुताबिक 1.25 नेज़े दे फैसले ते, एक रवायत इस तरह दी भी आंदी है, अगर बंदा अपनी उंगली उठाएगा उन्हों इंज लगेगा जिवे इंदी उंगली सूरज दे नाल ही टकरा जाएगी। इतना करीब सूरज आ चुके हैं, लेकिन कुरान पढ़न वाले दी अजमत, कुरान पढ़न वाले दा मुकाम, कुरान पढ़न वाले दी शान। हजूर फरमाते ने जड़ा बंदा दुनिया ते सूरह बकरा पढ़न वाला, सूरह आले इमरान दियां तिलावतां करन वाला, जिस दिन सूरज सवा नेज़े दे करीब आ जाएगा, लोग गर्मी दी शिद्दत दी वजह तो कह रहे ने ए अल्लाह भावें हिसाब किताब करके जहन्नम अंदर ही सुट दे, साडे कोल सूरज दियां गर्मियां बर्दाश्त नहीं हुंदियां। हजूर फरमाते ने सूरह बकरा ते सूरह आले इमरान पढ़न वाले बंदे नू अल्लाह इज्जत अजमत शान अता करनगे। ये सूरतां इंदे वास्ते बदल दी सूरत बन करके साया बन जानगियां। हजरात कैसा है बंदे दी शान और कैसी अजमत और कैसा मुकाम है जेड़ी कुरान पाक दियां तिलावतां कीतियां। अल्लाह पाक ने इस बंदे वास्ते इंदियां तिलावतां नू इंदा साया बना दिता, इंदी छतरी बना दिता। ये शान है कुरान पढ़न वाले दी, ये अजमत है कुरान पाक दियां तिलावतां करन वाले दी। हजरात गिरामी तवज्जो कर दे जाना, कब्र अंदर उठन तो बाद कम आएगा बंदे दे अल्लाह पाक दा कुरान पाक कम आएगा। हुन इंज करके सफा लगियां होइयां ने, अल्लाह दे नेक बंदे भी ने, अल्लाह दे बद बंदे भी ने, सारे अल्लाह पाक दे दरबार अंदर खड़े ने। हालता ते कफीता की ने मालिक बड़े गुस्से बड़े जलाल अंदर ने। कुरान पाक ने ऐलान कीता, कुरान पाक ने ऐलान कीता वजा रब्बुका वल मलकु सफ़न सफ़ा वजी यौमा इज़िन बिजहन्नम यौमा इज़ि यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा यक़ूलु या लैतनी क़द्दमतु लिहयाती फ़यौमा इज़िन ला युअज़्ज़िबु अज़ाबहु अहद व ला युसिकु वसाक़हु अहद। हज़रात गिरामी बात दूर ना चली जाए, आखिर दी तरफ बात नु लेकर के आ रहे हैं। अल्लाह दे नेक बंदे भी खड़े ने, अल्लाह दे ना फरमान भी खड़े ने। इंज ऐलान हुंदा है ओ मेरे नेक बंदेओ, मुजरमां दी सफ दे अंदरों अलहदा हो करके मेरे नेक मोमन बंदे अलग सफा बना करके खड़े हो जान। हज़रात गिरामी नेकां दियां सफा अलग ने, बदा दियां सफा अलग ने। दुआ कर जदों क़यामत वाले दिन सफा बन रही होन, अल्लाह सानू अंबिया सिद्दीकीन शुहदा सालेहीन दियां सफा अंदर शामिल फरमा दे। अल्लाह नेक लोग अंदर साडा शुमार फरमा दे। क़यामत वाले दिन दी जिल्लत बदनामी तो अल्लाह महफूज फरमा करके अपने नेक बंदियां दियां सफा अंदर खड़ा कर दे। हज़रात गिरामी बद बंदियां दियां सफा अलग बन गईयां, नेक बंदियां दियां सफा अलग बन गईयां। उन नेकां दियां सफा दे अंदर एक अलग ऐलान होएगा, किन्ना
واسطے قرآن پاک پڑھن والیاں واسطے الماہر بالقرآن مع السفارۃ الکرام البررہ او میرے قرآن پڑھن والیا قرآن دیاں تلاوتاں کرن والے ہو قرآن پڑھنے والے ہو میرے نیک بندیاں دیاں صفاں دے اندروں نکل کر کے آگے چل دے ان صفاں اندر آ کر کے کھڑے ہو جاؤ جتے جناب میرے ملائکہ کھڑے نے جتے میرے فرشتے کھڑے نے ان صفاں اندر کھڑے ہو جاؤ حضرات گرامی اس بات نو سمجھنا ہے اس انداز نال سمجھیے ایک بہت بڑا اجتماع ہوئے نا اسٹیج تے ایک تقریر کرن والا اس انداز اندر اعلان کرے او جڑا آخر تے بندہ ہے مینوں اون دے نال بڑا پیار ہے بڑیاں محبتاں نے او بڑا میرے دل دے قریب ہے اون دا میرا تعلق بڑا رشتہ بڑا مضبوط ہے انج کرے چل کر کے سٹیج دے اوپر آ جائے سٹیج تے آنا ایک الگ شان ہے لیکن جدو چل کر کے آ رہا ہوندا ہے او بندے دی خوشی دا ٹکانہ ہی کوئی نہیں ہوندا اس بندے دی خوشی حالت اور کیفیت کی ہوندی ہے تسی آپ ہی اندازہ لگا سکتے جو انج قرآن دے کاری چل کر کے نیک لوگاں دیاں صفاں دے اندر اللہ دے فرشتیاں دیاں صفاں اندر آ کر کے کھڑے ہو جاندے نے ادھروں قرآن آ جاندا ہے ادھروں رمضان آ جاندا ہے رمضان کہندا یا اللہ اے بندہ سارا دن بھوک پیاس برداشت کرن والا میری سفارش نو قبول کر کے اینو جنت دے دے حضرات گرامی ان دی سفارش بھی قبول ہو گئی ادھر قرآن کہندا ہے اے میرے مولا اے بندہ ادھی ادھی رات اٹھ کر کے قرآن دی تلاوت کرن والا میرا ویر میں جڑا پیغام دینا چاہنا وہاں اپنے گھرانوں قبرستان نہ بناؤ قرآن دی تلاوت کریا کرو او کر اللہ نو بڑے ہی پیارے لگ دینے جنہ اندر قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے اسی زمین تو آسمان وال ویکھنے ستارے چمک رہے ہوندے نے کوئی زیادہ کوئی تھوڑا کوئی کم کوئی زیادہ حضرات گرامی جدو اللہ دے فرشتے آسمان تو زمین دی طرف دیکھ دینے جنہ کرام دے اندر قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے جنہ کرام دے اندر رات دیاں طریقی اندر قرآن دیاں تلاوتاں ہو رہی ہوندیاں نے او کر انج انہاں نو نظر آندے نے جویں سانو زمین تو ویکھیاں آسمان دے ستارے نظر آندے نے انج چمک رہے ہوندے نے کر اپنے گھراں روشن کیجئے اللہ پاک دے قرآن پاک دی تلاوتاں دی برکت دے نال حضرات گرامی ادھر قرآن آ جائے گا بندے دیاں سفارشاں کرے گا یا ربی علیہ اے اللہ اس بندے نو عزت عطا کر دے اس بندے نو شان اور مقام عطا کر دے فیلبس تاج الکرام انو عزت والا تاج پہنا دیتا جائے گا صرف اینو ہی نہیں ان دے ماں پیو نو بھی بلایا جائے گا انہوں بھی عزت والا تاج پہنا دیتا جائے گا حضرات گرامی ایتھے ہی بس نہیں قرآن پہ رکھے گا یا ربی علیہ اللہ اس بندے نو اور شان عطا کر دے فیلبس علت الکرام اس بندے نو عزت والا لباس بھی پہنا دیتا جائے گا قرآن آکے گا یا ربی زدہ اللہ اس بندے نو اور عزت عطا کر دے اور مقام عطا کر دے اور شان عطا کر دے یا رب رضا عنہ اللہ اندے تے راضی ہو جاؤ میرے مالک اعلان کرن گے او میرے قرآن دے کاری جوے دنیا تے ترتیل دے نال جوے دنیا تے تجوید دے نال جوے دنیا تے سونیاں سونیاں کراتاں دے نال میرے قرآن نو پڑھیا کردا سی قرآن پڑھدا جا جنت دیاں پوڑیاں چڑھدا جا کیا قرآن پڑھدا جا جنت دیاں سیڑیاں چڑھدا جا یا اللہ کی ملے گا فرمایا جنیاں ایتا پڑھے گا اتنیاں منزلان دا میں تینوں جنت اندر محل عطا کر دواں گا حضرات پھر آخر تے کیوں نہ کہہ جاواں ساڈی جماعت دے نبینا شہر ہوندے سی مولانا عبدالوحید ربانی رحمت اللہ علیہ اکاڑے والے دعا کرو اللہ پاک جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے قرآن
دی شان بھی بیان کر دے، صاحب قرآن دی عظمت بھی بیان کر دے، اور بڑے پیارے انداز نال کر دے۔ فرماندے نے کیا بات نبی دی شان دیاں، تمہ پہ گئیاں جگ وچ آم دیاں۔ حضرات گرامی تقریر ختم ہو چکی ہے، بس آخری لمحات نے تانوں بھی میرے نال مل کر کے حضور دی نعت پڑھنی پڑے گی، نبی دی شان دا ذکر کرنا پڑے گا، حافظ قرآن دی شان عظمت مقام دا ذکر کرنا پڑے گا۔ کوئی زبان خاموش نہ رہے، مل کر کے بولو کیا بات نبی دی جی انجی ریاض پھر قاری صاحب دا خطاب انشاءاللہ 11:15 بجے شروع ہوئے گا، اور شاہ صاحب نے کہا قاری صاحب میرے آن تک تقریر کرنگے، اے شاہ صاحب دی مرضی جدو مرضی آن۔ بہرحال منو اجازت دو، سارے مل کر کے پڑھو کیا بات نبی دی شان دیاں، تمہ پہ گئیاں جگ وچ آم دیاں، کیا بات نبی دی شان دیاں۔ حافظ قرآن دے ماں پیو نو رب سونے دا تاج پہناوے گا، کوئی انشاءاللہ حافظ قرآن دے ماں پیو نو رب سونے دا تاج پہناوے گا، نال ممبر نورانی اچھیاں تے ادباں نال بٹھاوے گا، رب عزت اونانو دیندا اے، رب عظمت اونانو دیندا اے، جڑے قدراں کرن قرآن دیاں، کیا بات نبی دی شان دیاں، تمہ پہ گئیاں جگ وچ آم دیاں۔ اور آج دی اس محفل دی اندر میں انہاں نو مبارکباد کیوں نہ دے جاواں جنہ قرآن پاک نو اپنے سینے اندر محفوظ کیتا، انہاں دے ماں باپ نو مبارکباد کیوں نہ دے جاواں۔ او قسمت والی ماواں نے پتر جنہ دے کاری نے، او قسمت والی ماواں نے پتر جنہ دے کاری نے، او باپ مقدرہ والے نے بچے پڑھ دے جنہ دے بخاری نے، او قسمت والی ماواں نے پتر جنہ دے کاری نے، او باپ مقدرہ والے نے بچے پڑھ دے جنہ دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیراں تھلے، پر رکھ دے فرشتے پیراں تھلے، اے عظمت رب دے قرآن دیاں، مل کر کے آکھو کیا بات نبی دی۔ اللہ تعالیٰ قرآن پاک دے نال سچی محبت نصیب فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ اسن ساڑی جماعت دے عظیم خطیب جناب حضرت مولانا حافظ عمر فروز شاکر صاحب قرآن پاک دے حوالے نال خطاب ارشاد فرما رہے سن۔ دعا کرو اللہ پاک قرآن پاک نو ساڑے دلاں دی بہار بنائے اور ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔